ایہدا مطلب اے کہ 1 پاؤنڈ لے کے تسی آؤ تے جیہڑا نا اتھوں تسی کوئی نہ کوئی اک آئٹم لے کے جاؤ، کوئی 2-4 پاؤنڈ تہاڈے کول ہے نیں تے تسی شاپر بھر کے لے کے جا سکدے او۔ بالکل۔ اچھا، ماشاءاللہ نا تہاڈا نام وی اک ڈفرنٹ اے تے تہاڈی شاپ وی اک ڈفرنٹ اے۔ ساڈا جیہڑا نا مقصد اے کہ جیہڑے حافظ آباد دے لوک آسے پاسے دے پنڈاں چ رہن والے نیں نا، اوہ اگر ایڈی دوروں آن بازار دے وچ تے اوہناں دی نا اک ہیلپ ہو جائے کہ اسی کیہڑی دکان تے جانا اے اور سانوں کیہڑی کیہڑی ورائٹی مل جائے گی اور کنے دی ملے گی، کیونکہ لوک سارے جج کردے نیں، اج کل نیٹ دا دور اے، لوکاں نوں جتھے چیز اچھی ملے گی، ورائٹی وی اچھی ملے گی تے السلام علیکم ناظرین، تہاڈی خدمت چ اک دفعہ فیر حاضر ہو رہے آں میرا پنڈ میرے پنجاب چینل دے حوالے نال۔ اچھا ناظرین، اسی نا اس ٹائم کھڑے آں حافظ آباد دے ڈاکخانہ بازار دے وچ، ضلع حافظ آباد، ڈاکخانہ روڈ اے، ٹھیک اے۔ ایتھے اسی تقریباً جیہڑا نا کافی دکاناں تے وزٹ کر چکے آں۔ ساڈا اک نا نظر پئی اے اک پاؤنڈ سٹور۔ مثلاً ایہہ دکاناں اصل چ سنن چ تے آندیاں نیں کہ جس طرح یو کے دے وچ یا لندن دے وچ نیں، لیکن اک ضلع حافظ آباد، ٹھیک اے، اور اک تاریخی شہر وی اے، بازار وی کافی ماشاءاللہ ایہدے وڈے ہو گئے نیں، جس طرح دا ضلع بنیا اے۔ ایہدے دکاناں وی ماشاءاللہ جیہڑیاں نا کافی ہول سیل دیاں وی نیں اور دوسریاں دکاناں وی نیں۔ اچھا، پاؤنڈ شاپ دے حوالے نال تہانوں میں دساں کہ ایتھے ایہناں نے نا 300 روپیہ سیل لگائی اے ہر چیز دے وچ۔ وزٹ اسی اندروں کیتا، ماشاءاللہ کافی ورائٹی ایہناں کول اور کافی جیہڑا نا تہانوں گھر بیٹھیاں the help ہوئے گی کہ اسی 300 روپے دے وچ، 300 روپیہ کچھ وی نہیں ہوندا اور 300 چ تہانوں ورائٹی چیک کرانے آں۔ آؤ جی ذرا۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ کی حال بھائی، ٹھیک ہو؟ بس شکر۔ اچھا بھائی، کی نام اپنا؟ علی حیدر۔ اچھا علی بھائی، اچھا علی بھائی، پاؤنڈ شاپ۔ جی۔ سانوں تاں انج لگا جیویں اسی یو کے آ گئے آں۔ ٹھیک اے، یا لندن دے بازاراں جس طرح جیہڑے نا شاپاں دے نام ہوندے نیں۔ اچھا، اوہدے حوالے نال تسی 300 روپیہ سیل لگائی، پاؤنڈ وی تقریباً اینے دا ای اے۔ یعنی کہ تہاڈا مطلب اے کہ 1 پاؤنڈ لے کے تسی آؤ تے جیہڑا نا اتھوں تسی کوئی نہ کوئی اک آئٹم لے کے جاؤ، کوئی 2-4 پاؤنڈ تہاڈے کول ہے نیں تے تسی شاپر بھر کے لے کے جا سکدے او۔ بالکل۔ اچھا، ماشاءاللہ نا تہاڈا نام وی اک ڈفرنٹ اے تے تہاڈی شاپ وی اک ڈفرنٹ اے۔ ساڈا جیہڑا نا مقصد اے کہ جیہڑے حافظ آباد دے لوک آسے پاسے دے پنڈاں چ رہن والے نیں نا، اوہ اگر ایڈی دوروں آن بازار دے وچ تے اوہناں دی نا اک ہیلپ ہو جائے کہ اسی کیہڑی دکان تے جانا اے اور سانوں کیہڑی کیہڑی ورائٹی مل جائے گی اور کنے دی ملے گی، کیونکہ لوک سارے جج کردے نیں، اج کل نیٹ دا دور اے، لوکاں نوں جتھے چیز اچھی ملے گی، ورائٹی وی اچھی ملے گی تے ریٹ اچھا ملے گا، ہمیشہ کسٹمر جیہڑا نا اوہدے کول جائے گا۔ ماشاءاللہ تہاڈے کول ورائٹی اچھی اے، ریٹ we تہاڈا بڑا معقول اے۔ تے سانوں ذرا تھوڑا جیہا اپنا وزٹ دکھاؤ، وزٹ کراؤ ذرا اپنی دکان دا۔ ٹھیک اے۔ آؤ جی، ایہہ ڈیکوریشن پیسز نیں۔ جی ماشاءاللہ جی، ساڈے کول نا ٹوٹل اپنی چائنا دی امپورٹ اے۔ ساڈا اپنا الحمدللہ ویئر ہاؤس اے اک، تے اوتھوں ای ساری آندیاں ایل ای ڈیاں نیں، ڈیکوریشن واسطے، چمچاں واسطے، بچیاں دے سموسیاں واسطے گلاس نیں کافی بہترین۔ لو اور جی، ایہہ اک نا، دیکھو، ایہہ اک ڈفرنٹ چیز اے۔ ایہدے نال گلاس اے، سٹرا اے، اک بچیاں دی من پسند چیز اے۔ مثلاً اگر بچے ددھ شوق نال نہیں پیندے یا کوئی جوس وغیرہ یا ملک شیک شوق نال نہیں پیندے، تے اوہ ایس چیز نوں اگر تسی دیو گے نا، تے ایہہ ایہدے ول ویکھ کے جیہڑا نا اوہناں نے ڈرنک کر لینا کہ یار اک چیز اچھی، ورائٹی اچھی اے۔ کچھ بچے جیہڑے نا اوہ اس عادت دے وی ہوندے نیں۔ باقی ساڈے کول اس ٹائم ایہہ یونیک دے وچ کافی ٹرینڈنگ دے، ٹیبل تے تسی رکھ سکدے او اپنے چاکلیٹ، سونف وغیرہ، بسکٹس وغیرہ۔ لو جی، ایہہ ڈیکوریشن پیس وی اے اور جیہڑا نا اک گھر دے وچ بڑا جیہڑا نا خوبصورت جیہڑا چیز تہانوں کہ تسی ایہدے چ چیز استعمال وی کر سکدے او اور ایہنوں ڈیکوریشن پیس دے طور تے رکھ وی سکدے او۔ ساڈے کول ایہہ چیزاں نیں، دیکھو، ہوم ڈیکور دے طور۔ چیزاں نیں ڈیکوریشن، ڈیکور واسطے، کمرے واسطے۔ ایہہ چھوٹی چھوٹی چیزاں نیں۔ ایہہ دیکھو، ایہہ بڑی اک نا یونیک چیز اے، ٹھیک اے، ریٹ we معقول اے، بہت ای اچھا جیہڑا نا ایہناں دا، شاپ دے حوالے نال اگر دیکھیا جائے تے ایہہ دیکھو، ایہہ شپ اک بنیا ہویا، ایہہ دیکھو کڈی پیاری چیز اے، ماشاءاللہ ڈفرنٹ اے، ٹھیک اے۔ ایہہ نمک دے لیمپ نیں۔ نمک دے لیمپ نیں، ٹھیک اے۔ ایہہ دیکھو ماشاءاللہ کڈی خوبصورت اور ہیوی وزنی چیز اے۔ ایہدے چ لائٹ چلدی اے، ٹھیک اے۔ اسی طرح اگے ساڈے کول کافی بہترین چائنا دی کافی امپورٹڈ نیں، ٹائمر وغیرہ، کلرز۔ لو جی، ایہہ ٹائمر نیں؟ ٹائمر، بچے کھیلن واسطے وی، ویسے وی، ٹائم پاس وی۔ ماشاءاللہ، دیکھو جی، کڈی پیاری اور خوبصورت چیز اے۔ ایسے طرح ہوم ڈیکور توں متعلق بہت زیادہ چیزاں مل جان گیاں۔ اور ایہہ ساریاں چیزاں تہانوں اک دفعہ فیر ریمائنڈ کرا دئیے کہ آہ جیہڑی چیز اسی دکھا رہے آں تہانوں جنیاں وی نیں، ایہہ اک 300 روپیہ، 300 روپے دے جیہڑا نا تہانوں ایتھوں ہر چیز مل سکدی اے۔ ایہہ دیکھو تسی، ایہہ اگے فیڈر آ گئے بچیاں واسطے، ایہہ گلدان دستے وغیرہ، گلاسز وغیرہ نیں، ایہہ کھان والیاں چیزاں نیں، نمکو وغیرہ ہو گئی۔ سر، ایہہ وی 300 روپے چ نیں؟ منی بیک گارنٹی اے۔ تسی لے کے جاؤ گھر، تہانوں نئیں پسند آندی، ادھا پیکٹ تسی بچیاں نے سارا ونڈ تا اے، پتا چلیا خراب اے، واپس لے آؤ۔ ایہہ وی 300 روپے؟ 300، اور بنا گل کیتے واپسی۔ لو جی، 300 روپے دے وچ نمکو وی اے، ٹافی دے پیکٹ وی اے، اور اگر اوہ کہہ رہے نیں کہ اگر جیہڑا نا اوہ تہانوں پسند نئیں آندا یا مطلب خراب نکلدا، کیونکہ ایہہ امپورٹڈ چیز اے، ایہہ دکاندار نوں وی نئیں پتا ہوندا کہ ایہدے چ نا مثلاً کی اے، لیکن اگر اچھی اے چیز، تہانوں دل نوں لگدی اے، تسی کھا سکدے او، اگر ایہہ چ کوئی نقص نکلدا اے تے تہانوں پیسے واپس اور چیز بدل کے وی دین گے یا پیسے واپس وی دین گے تہانوں۔ آہ دیکھو جی، ایہہ ایہہ ساڈے کول ایہہ شیٹاں نیں بڑیاں زبردست۔ اچھا۔ 2 بائی 6 دا سائز اے ایہدا۔ ٹیبل، ماربل، شیشہ، ووڈن تے نا تسی لا سکدے او، ڈرا دے وچ، کچن دے وچ۔ تے گولڈن شیٹاں، سلور شیٹاں، آن لائن چائنا والا جیہڑا نا۔ ٹھیک ہو گیا جی۔ اچھا، ایہہ ٹوکریاں نیں جی، ایہہ سائز دیکھو ٹوکری دا، ماشاءاللہ دیکھو جی، 300 روپے دے وچ۔ اور ایہہ پیور دے جی۔ پیور پلاسٹک اے، سیکنڈ ہینڈ یا یوز پلاسٹک نئیں اے۔ ٹھیک ہو گیا۔ ایہہ اپر باڈی سپرے لگی اے؟ جی، باڈی سپرے۔ لو جی، اپر باڈی سپرے لگی اے، روم سپرے لگی اے، ٹھیک اے۔ ایہہ پرفیوم نیں، پرفیوم وی 300-300 روپے دے نیں بھائی۔ ماشاءاللہ دیکھو جی، پرفیوم دے وچ بہت ہی اچھی ورائٹی اے۔ ایسے طرح کے کاسمیٹک وغیرہ ساڈی ساری۔ کاسمیٹکس وچ دیکھو جی کنی ورائٹی اے ماشاءاللہ۔ ایہہ چیزاں جیہڑیاں نا، ایہہ بہت گھٹ دیکھن نوں ملدیاں نیں اور اس ریٹ دے وچ تے بالکل نئیں ملدیاں۔ اور 100% جینوئن گارنٹی نال ایہہ وی اے، منی بیک گارنٹی نال۔ مطلب اگر ایہہ کوئی چیز ایکسپائر نئیں اے، بالکل فریش پیس نیں، اگر فیر وی تہانوں لگدا کہ کوئی چیز خراب اے تے پیسے تہاڈے واپس ہو جان گے۔ سوٹ نئیں کردی، واپسی اے۔ ہاں جی، سکن نوں اگر الرجی کردی اے، سوٹ نئیں کردی، تہاڈی واپس۔ جی، 300-300۔ ٹھیک اے۔ لو جی، ایہہ سکن پالش وغیرہ نیں، سکرب وغیرہ نیں۔ ٹھیک اے، ایہہ وی اوہناں دا اوہی ریٹ کہ اسی 300 روپے سیل والی دکان چ وڑے ہوئے آں۔ ٹھیک اے، ایہہ بار بار تہانوں ریمائنڈ کران دا جیہڑا نا مطلب ایہہ اے کہ تسی ایتھے کوئی وی چیز دیکھدے او، تہاڈا مطلب حیران ہوندے کہ یار ایہہ چیزاں وی جیہڑیاں، ایہہ سکرب وغیرہ نیں، ایہہ فیس واش نیں۔ ایہہ باقاعدہ کمپنی دے، جو وی چیز جیہڑی مارکیٹ دے وچ آلریڈی مل رہی اے۔ ٹھیک اے۔ اور ایہہ آلریڈی مارکیٹ دے وچ 400 روپے دا سیل ہو رہیا، اسی ایہنوں وی 300 تے دے رہے آں۔ لو جی، 300 روپے دے وچ۔ ماشاءاللہ دیکھو۔ قیمت کنی لگی؟ 400 لگی ہوئی اے۔ 400 لگی، تسی 300 ہی دے رہے او۔ جی۔ بڑی گل اے۔ ایتھے تہاڈے بیک سائیڈ تے بچیاں دی سٹیشنری دیاں آئٹماں نیں، چائنا دیاں امپورٹڈ ساریاں۔ اودھر واپس آنا۔ ایہہ دیکھو جی، ایہہ اپر کشن نیں۔ کشن نیں، سمائلی کشن نیں۔ ٹھیک اے، سمائلی کشن نیں، ایموجی نیں۔ ایہہ سارے ایموجی کشن نیں۔ ایہہ وی سکرب وغیرہ نیں، فیس واش، سکرب وغیرہ، جیل۔ ٹھیک اے، ایہہ سارا کجھ جیہڑا نا نیل پالش نیں، ایہہ برشز وغیرہ نیں، ایہہ میک اپ واسطے۔ ٹھیک اے، ایہہ باقی لیڈیز دی ورائٹی اے، لیڈیز نوں خاص طور تے دیکھ کے پتا لگ جاندا کہ ایہہ بچیاں واسطے دیکھو جی، ایہہ کٹ بنائی، گفٹ پیک بنایا ہویا اوہناں نے۔ ٹھیک اے، اس توں بعد ایہہ دیکھو، ایہہ پینسل وغیرہ نیں۔ ٹھیک اے، ایہہ کلر نیں، کلر پینسلز نیں۔ ٹھیک اے، اوہ سادہ پینسل نیں۔ بچیاں واسطے ورائٹی دیکھو، ایہہ سٹارز وغیرہ نیں۔ بچے اکثر جیہڑے نیں اوہ کارڈ وغیرہ بناندے نیں، بورڈ وغیرہ بناندے نیں، اوہناں تے لان واسطے۔ پیپر سوپ اے۔ بچیاں دے سکول واسطے تن چار پیس دے رہے آں اس ٹائم اسی، ڈسکاؤنٹ چل رہیا اس تے نا سپیشل۔ اچھا، ایہہ ویسے تن دے رہے سی، اس ٹائم اسی چار پیس دے رہے آں۔ پیپر سوپ اے بچیاں دے صابن واسطے، سکول چ لے جاؤ، اک پیپر یوز کرنا، پانی نال ڈپ کر کے ہتھ سکرب کرو۔ ٹھیک ہو گیا۔ اور ایہہ تہاڈا صابن دی جگہ کم کرے گا۔ ٹھیک ہو گیا۔ بہت شکریہ جی۔ ایہہ اگے آ جاؤ جی۔ اگے جی ایہہ وی بچیاں they water dispenser نیں، چھوٹے کلر نیں، مارکر کلر، کلے، جیومیٹری وغیرہ۔ ایہہ شارپنر نیں، جیہڑا مارکیٹ چ 500 روپے دا ملدا اے، اوہ وی 300 چ ساڈے کول۔ 300-300؟ 300-300۔ ساری شیواں 300-300؟ جی۔ لو جی، کتاباں وغیرہ تھلے آ کاپیاں پئیاں۔ کلر بکس نیں۔ ایہہ 9 ان 1 رائٹنگ بک اے بچیاں دی۔ اس تے وائٹ بورڈ مارکر نال لکھ وی سکدے او، مٹا وی سکدے او۔ اچھا۔ پڑھنے والا وی کم اے، لکھنے والا وی۔ اچھا۔ ٹھیک اے۔ لو جی، اگے سٹیشنری دا سامان اے، تقریباً بچیاں دی لاک والی ڈائریاں نیں، ٹھیک اے، ایہناں نوں بچے لاک وی کر سکدے نیں۔ ایہہ دیکھو، ایہنوں ایہہ لاک لگا ہویا، ٹھیک اے، لاک لگاؤ، چابی جیہڑی، بچے ایہہ اکثر جیہڑا نا ایہہ چیزاں پسند کردے نیں۔ اس توں بعد ایہہ چیزاں نیں بچیاں دے کھیلن واسطے، ایہہ وی 300 روپے دی اے۔ ٹھیک اے۔ اس طرح بچیاں they water bottle نیں۔ واٹر بوتل، جوس گلاس وغیرہ۔ ایہہ گلاسز وغیرہ نیں۔ ایہہ شوگر پاٹ نیں بچے۔ شوگر پاٹ نیں۔ شوگر پاٹ وغیرہ نیں۔ ٹھیک اے۔ ایہہ 300 والی ساری۔ لو جی، ایدھر آ جاؤ واپس ایدھر۔ ایہہ وی لیکوئڈ اے، برتن دھون والا، گلاس کلینر اے، بلیچ اے، کلر فل کپڑیاں واسطے بلیچ اے، floor cleaner, automatic machine detergent اے، کمفرٹ اور شیمپو اے۔ ایہناں دی وی 100% منی بیک گارنٹی اے۔ اچھا جی، ایہہ بھائی کہہ رہے نیں کہ بلیچ جیہڑا نا اکثر اسیں پہلے استعمال کردے سی صرف سفید کپڑیاں واسطے، ٹھیک اے، لیکن ہن ایہہ جیہڑا بلیچ آئی اے، تسیں اگر کلر کپڑیاں دے کوئی داغ وغیرہ لگے نیں یا کوئی تسیں بالکل اوہناں نوں واش کرنا چاہندے او تے ایہہ کلر کپڑیاں واسطے بلیچ اے تے تسیں ہن ایہہ وی استعمال کر سکدے او۔ اس توں علاوہ چائنا دی کافی ورائٹی اے، بچیاں دے گفٹ آئٹم نیں، آرٹیفیشل میک اپ اے، وائٹ بورڈ، بچیاں دے گفٹ سیٹ نیں، سٹیشنری سیٹ نیں، کافی زیادہ نا۔ اچھا، ایہناں the rate اوہی نیں؟ سیم ریٹ اے۔ لو جی، ایہہ دیکھو، ایہناں the size دیکھو، ایہہ شیمپو اے ایہہ۔ شیمپو اے جی۔ ساڈا فل ٹرینڈنگ آئٹم اس ٹائم حافظ آباد دے وچ۔ مارکیٹ ریٹ ایہدا 380 اے، لیکن ایہہ صرف تہانوں پنڈی توں ملے گا، اس توں علاوہ کدھروں وی نہیں۔ لو جی۔ اسیں ایہہ وی منی بیک گارنٹی نال دے رہے آں۔ لو جی، شیمپو جے، ہینڈ واش جے، ٹھیک اے، ایہہ وی ہینڈ واش اے، ایہہ گلاس کلینر جے، ٹھیک اے، ایہہ فلور کلینر جے، ایہہ بچیاں دیاں کھلونے وغیرہ نیں، گڈیاں وغیرہ نیں، ٹھیک اے، چائنا ٹوائز دے۔ ہاں جی، 300 روپے دے وچ۔ ایہہ کاسمیٹکس دے وچ مزید جیہڑیاں نا اگے چیزاں آ جاندیاں نیں۔ ایہہ لیڈیز واسطے جیہڑا نا تقریباً ہر ورائٹی ایتھے موجود اے 300 روپے دے وچ۔ ایہہ بچے پونیاں سیٹ نیں، اس طرح پرس نیں، کافی گفٹ آئٹم نیں بچیاں دے، چھوٹے پونیاں سیٹ، گفٹ آئٹم، اپنا پرس وی بنا سکدے نیں۔ کیچر پیک نیں، پاؤچ نیں۔ اس توں علاوہ جیولری دی کافی وسیع ورائٹی، جیہڑی مارکیٹ which 400، 500 چ جھمکے وغیرہ، ایہہ وی سارے 300 چ۔ لانگ کانٹا، لٹکن کانٹا جیہڑا نا۔ لو جی، ایہہ وی جیہڑی نا جنی وی ورائٹی تہانوں نظر آ رہی اے جیولری دے وچ، ایہہ کانٹے وغیرہ لگے نیں، بندے ایہناں نوں کہندے نیں۔ تے ایہہ دیکھو تسیں ساری ورائٹی، ایہہ وی 300-300 روپے دے وچ نیں۔ ٹھیک اے، ایہہ اگے مزید جیہڑی نا اوہ جیولری دے وچ ورائٹی آ جاندی اے، ایہہ وی ساری 300-300 روپے دے وچ اے۔ سستی ورائٹی میرے دل کر ساری دکان ہی لے جائیں۔ تہاڈی آواز نہیں آ رہی، تسیں نہ بولو۔ چلو کوئی گل نہیں۔ ایہہ انگوٹھیاں نیں، ایہہ رنگاں نیں۔ ایہہ دو پیس نیں، تن پیس نیں، اس طرح وی ہے نیں رنگاں چ۔ لو جی، ایہہ پیکٹ پورا جے، ایہہ 300 روپے دا جے۔ ٹھیک اے، ایہہ گانی سیٹ نیں۔ ایہہ دیکھو جی، کڈا پیارا مثلاً ڈیزائن اے، اگر تسیں دیکھیا جائے تے ایہہ تے سارا نگ دا کم ہویا اے۔ ٹھیک اے، ماشاءاللہ، کافی اچھی ورائٹی اے۔ لو جی، 300 روپے دے وچ تہانوں جیہڑا نا ایہہ وی اویلیبل اے۔ ٹھیک اے، ایہہ مزید لمبی اگر تسیں گانی لینا چاہ رہے او، اکثر عورتاں وی استعمال کردیاں نیں، پسند کردیاں نیں۔ ایہہ دیکھو، ایہہ 300 روپے دے وچ ماشاءاللہ کڈی پیاری ورائٹی اے۔ ٹھیک اے، ایہہ کھلونے نیں بچیاں واسطے، ایہہ پنکھے نیں۔ ایہہ پنکھا جی، ڈبل فین اے۔ ٹھیک اے، ایہنوں تسیں صرف انج چلانا اے۔ ہور وی لے لو۔ لو جی، بچے ایہناں نال ہوا وی لے سکدے نیں اور ایہناں نال کھیل وی سکدے نیں۔ اس توں علاوہ ایہہ کلا جیولری باکس لیڈیز واسطے، انگوٹھیاں، کانٹے وغیرہ اپنے رکھ سکدے نیں۔ اور ایہہ بچیاں دے ٹوائے نیں۔ بچیاں دے کھلونے نیں، سائیکلاں نیں، ایہہ موٹر سائیکلاں نیں۔ ایہہ دیکھو جی، اگر ایہہ دیکھیا جائے اسیں تے ایہہ وی جیہڑا نا 300 روپے دے وچ اے۔ اوہی چیز اے بس۔ ایہہ وی کاسمیٹکس دے تقریباً آندیاں نیں چیزاں ساریاں، بچیاں دے کلرز وغیرہ نیں، ٹھیک اے۔ ایہہ چ کوئی فینسی ڈیٹا کیبلاں وغیرہ نیں۔ ماشاءاللہ، ایہہ ہیئر برش دیکھو جی، ایہدے چ کنی ورائٹی اے۔ ایہہ ہیئر برش نیں، ایہناں چ ورائٹی تسیں چیک کرو کہ ایہہ کنگھے وغیرہ نیں، ایہہ ہیئر برش نیں، ہر قسم the hair brush اے۔ ایتھوں تسیں ایہناں دی ورائٹی دیکھو، ماشاءاللہ بھائی دی دکان تے کنی ورائٹی اے۔ ایہہ میرا خیال ایہہ چائنا توں جیہڑا نا ایہہ ڈائریکٹ امپورٹ کردے نیں اور ایتھے جیہڑی نا ہر چیز ایہناں نے لا کے رکھی ہوئی اے۔ آہ دیکھو ذرا۔ ماشاءاللہ، کڈی اچھی ورائٹی اے۔ آہو، پیتا پانی پیتا۔ اوہ دا نہیں۔ لو جی، ایہہ گھڑی بھیا کنے دی جے؟ ایہہ وی 300۔ لو جی، 300 روپے وچ جینٹس گھڑی اے، کڈی پیاری گھڑی اے، ایہہ وی ایہناں کول اویلیبل اے۔ اچھا بھیا، ٹاول وغیرہ نیچے پئے نیں؟ جی۔ اچھا۔ ہاں۔ لو جی، ٹاول the size دیکھو، اور ٹاول 300 روپے دے وچ اویلیبل اے ایہناں کول۔ ٹھیک اے بھائی، بہت شکریہ۔ بس بڑی۔ لو بھائی، بہت شکریہ۔ ماشاءاللہ تہاڈے کول بہت ہی اچھی ورائٹی اے، بہت ہی گھٹ جیہڑا نا جگہ تے توں جیہڑا نا ہن ایہہ تہاڈا ضلع حافظ آباد، ٹھیک اے، ڈاکخانہ جیہڑا نا، ڈاکخانہ والا روڈ اے، ڈاکخانہ روڈ، ٹھیک اے۔ ایتھے 300 روپیہ سیل، باہر لکھیا اے جی 1 پاؤنڈ۔ جی۔ ٹھیک اے، اوہ تسی بھائی اپنا ذرا تسی نام دس دیو اور اپنا فون نمبر دس دیو تاکہ جیہڑا نا کسٹمر اگر تہاڈے کول ایڈریس وغیرہ پچھن والے، اوہناں واسطے آسانی ہو جائے۔ جی، ایہہ مین ڈاکخانہ روڈ اے، پنجاب کراکری دے نال اے ساڈی دکان۔ ایتھے 90% ہر چیز 300 روپے چ اے، جیولری، کاسمیٹک، کھلونے، گفٹ آئٹم، تہانوں سب کجھ ملے گا۔ تے اپنا فون نمبر دسنا ذرا۔ فون نمبر اے 03185454591، 0318 5444591۔ لو جی، بہت شکریہ بھائی۔ مہربانی۔ اللہ پاک۔ ہاں۔ جی۔